میرا آخری نبی آخر الزمان آ جائے، خطیب الانبیاء آ جائے، پیکر حسن و جمال آ جائے، رونوا شخص توجہ میرے وال کرے آ جائے، آخری نبی جنہ دا نائے محمد وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ اللہ تعالیٰ فرما رہے ہیں او میرے نبیوں آخری نبی آ جائے، پیکر حسن و جمال آ جائے، آخری نبی آ جائے، تسی اپنیاں کتاباں نو بند کر دینا تے ان دے پیچھے چل جانا ہے۔ سبحان اللہ، اللہ اکبر اللہ۔ تے نبی پاک دنیا تے آئے نے نا، ہر پاسے ہنیرے ختم ہو گئے نے، روشنائیاں ہو گئیاں نے، تے نبی پاک دے آن تو پہلا لوگ ہے تے انسان سن لیکن ڈنگراں نالوں پیڑی زندگی بسر کر دے پیسن، ہوندا کی پیاسی؟ اللہ اکبر اللہ۔ او ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شازوراں دے، ودے حوصلے کل کمزوراں دے، ٹوٹ زور گئے شازوراں دے، سونا دکھیاں نو گل لان آیا، کائنات دا کلا امام آیا۔ تسی بھی پڑھ لو، کائنات دا کلا امام آیا، لوکی پوج دے پیسن قبرانو، شاکسات وجہ کرے آجے، لوکی پوج دے پیسن قبرانو، کئی حجرانو کئی شجرانو، سونا در در دے پجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا سونا امام آیا۔ نبی پاک جدو دنیا تے آئے نا، 7 دن دے ہوئے نے تے دادے نے بڑی خوشی نال دعوت بنائی، تے 7 دنہ تو بعد دعوت بلایا، رشتہ داراں نو بلایا، بڑے بڑے چودھریاں نو بلایا، بڑے بڑے سرداراں نو بنایا۔ عثمان ڈوگر پتری توجہ میرے وال کری، تے دادے نے بڑی عالی شان دعوت کی تھی۔ بابا جی کہندے نے نا، نبی جی دے بابے تے چاچے تے تائے، نبی جی 7 دن دے ہوئے تے آئے، او دعوت تے کٹھے ہو کے بیندے نے سارے، پڑھو سبحان اللہ۔ تے کیا اندہ نام کی رکھے ہے؟ کہندے جی محمد۔ کی نام رکھے ہے؟ محمد۔ کہندے نے محمد جا سنیا تے پہ گئے پکارے، نبی جی دے دادا نو کہندے نے سارے، ساڑھے نزدیک انوکھا جے آئے، محمد انعام انوکھا جے آئے۔ دادے نے سنیا تے اندر صدائے، نبی جی نو چک کے گودی چلے آئے۔ تے کیا کی عثمان شاکر کیا کی؟ او سرداروں ذرا او نظران تے چکو، او سرداروں ذرا، پڑھو سبحان اللہ،
او سردارو ذرا نظراں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اور جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں. اگے کی فرمایا سنیا جے حسن محمد دے محمد صلی اللہ ہو. پہلے اڈوان سبحان اللہ کو بڑا پیارا جملہ جے چاس نامے دے پھر کہنا پڑھو سبحان اللہ. اور جا حسن محمد دے قدوسی صاحب جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی چپ ہو گئے سارے. اللہ اکبر اللہ حق اللہ. تے جدو نا مکے دے دستور دے مطابق دائیاں آئیاں بچے لین واسطے ہر دائی دی تمنا مینوں جگیردار دا بچہ مل جائے ہر دائی دی تمنا مینوں سردار دا بچہ مل جائے. اور میں کہا کرنا جنیاں دائیاں آئیاں اوہ جنیاں آئیاں کسے دا اللہ نے ذکر کسے دا نام لے آئی کوئی نہیں. واہ دائی علیمہ تو محمد صلی اللہ علیہ وسلم سینے نال لا لیا ہے اللہ نے تیرا نام ہی روشن کر چھڑیا. اللہ اب کنیاں آئیاں کسے دا نام ہی کوئی نہیں. تے دائی حلیمہ آئیاں نے تے دائی حلیمہ نے آن کے بچے نو ویکھے ہے اپنے خامد نال مشورہ کر دیا نے میرے سرتاج بچہ بڑا خوبصورت ہے ہو سکتا ہے اللہ تعالیٰ اینو آپا سینے نہ لائیں اللہ تعالیٰ اپنے پاک جگا دے. اللہ تے دائی اپنے خامد نال مشورہ کیتا نا تے دائی حلیمہ نے چکیا گود دے اندر حضور نو بٹھایا سواری تے سواری جنہ نے اینی دیر دا سفر طے کیتا نا جڑے ٹریاں سن دائیاں تے دائی حلیمہ انہاں دے جدو کراس کیتی نا تے وہ دائیاں پتہ کی کہندیاں سانو دسنی حلیمہ گلاں کہن ساریاں سانو دسنی حلیمہ گلاں کہن ساریاں تُویں کتوں شانہ پائیاں پچھن گلاں ساریاں کیڑی چیز جیڑی ساتھو تو لکائی جانی ہے تانیو اینی تے سواری نو دڑائی جانی ہے. رس گلے ایڈوانس نہ چل پتر جدو بلائیے ادو بولے گا ہون پڑھ سبحان اللہ. سانو دسنی حلیمہ گلاں کہن ساریاں تُویں کتوں شانہ پائیاں پچھن گلاں ساریاں. توجہ میرے وال کرے آجے تُویں کتوں شانہ پائیاں پچھن گلاں ساریاں کیڑی چیز جیڑی ساتھو تو لکائی جانی ہے تانیو اینی تے سواری نو دڑائی جانی ہے. تے دائی حلیمہ پتہ کی کہنے ہیں ٹائم شارٹ ہے تے در توجہ نہ سنیا جی آخری گلاں نے جنی کوئی نہ مثال بے مثال لبیا اور جنی کوئی نہ مثال بے مثال لبیا میں تے آمنہ دی گودی وچوں لال لبیا اس لال نو میں سینے نال لائی جانیاں تانیو اینی دے سواری نو دڑائی جانیاں. تے پھر کی کہندیاں نے اور تسی سمجھ کے یتیموں نو چھاڑے آئیاں جے. اللہ تسی چھاڑ کے یتیموں نو چھاڑے آئیاں جے انہوں سمجھ کے یتیم جنوں چھاڑے آئیاں جے میں تے چوک لیا دلاں دا حکیم جان کے ہاتھی جگاں دا میں سواری تے بٹھائی جانیاں ہاتھی جگاں دا ہاتھی گنا محمد ہاتھی جگاں دا میں سواری تے بٹھائی جانیاں تانیو اینی تے سواری نو دڑائی جانیاں. اللہ دے حضور دعائے جو سنے سنائے عمل دی توفیق عطا فرمائے. بیماراں واسطے دعا کرو اللہ تعالیٰ بیماراں نو صحت عطا فرمائے. فوت شدگان واسطے دعا کرو اللہ تعالیٰ فوت شدگان معاف فرمائے.